امیر سنگھ جیہڑا بھکھی والا نا، ایہدے نال توں نگاہ مار لا، تاریخ پڑھدا پیاں جو راوی، نیلی، چناں تے جو کوئی بندہ اوہدے نال کسے ٹکر لئی اے تاں۔ امیر سنگھ نال؟ امیر سنگھ نال۔ ایڈا تکڑا ہویا۔ اچھا۔ اوہدے نال کھرل لڑے۔ مڑ جسے کھرل لڑے، اوہناں اوتھوں وی اوہ بھنا۔ اوہنوں اک نیال ہویا اعوان، اوہدی تلوار نال اوہدا اتھوں نا جوڑا وڈھی گیا، آپ بچیا تے سر لے گیا۔ اوہ مڑ اگے ہن تاں منصبی کائنی رہ گئی، جیہڑا نا انہاں دا دادا اوہ میر پھوگی، اوہ سو نا جس بنائے۔ جس جس بنائے نا تے اوہ گیا امیر سنگھ کول۔ تساں کتاب وچ شمیر سنگھ نوں میر کول مرایا ہویا اے۔ ہاں جی۔ نہیں۔ جس ویلے اوہ اوتھے گئے نا، لڑائی ہو گئی اے۔ اس دیہاڑے وی ست ویہاں بندہ مریجا اے کھرلاں ولوں، تے جیہڑے سکھاں ولوں مریجا نا، اوہ تے بادشاہ ہوندی تے فوج آہی۔ فوج آہی۔ بہرحال اوہ چلیا، مال چھڈ گیا۔ اوہ وی گل میں تہانوں تھوڑی پچھوں ہی سنائنا، اج مڑ ساری وچ آ جاوے۔ جی جی، سناؤ۔ اوہناں جسے مال ماریا نا، مستی اک ہویا صادق آ، اوہ امیر سنگھ نال لڑیا، اوہدے دو پتر مری گئے۔ اس کھرلاں نوں ونگاریا، کھرل اوہدی امداد کسے نہ کیتی۔ اس وچ اک گل چلائی، اوہ کدی ربی خدا توں ٹکریا۔ امیر سنگھ آکھیا جی توں مینوں ساہواں نہ آیا کر، جی تیرے اگے پتر مری گئے نیں، تیرا میتھوں مڑ نہ نقصان ہووے۔ اس آکھیا توں ایں کرے نا، بھلا باجے کا مال مار کھاں، میں مڑ تے اتھے راضی ہونا، جو آپے میرا وچ ویر آ جاسی۔ اس آکھیا مریندا میں تاں، مینوں پیا لے دیوا۔ جو پانی مینوں راہ ڈیوے، میں تاں آپدے گھر اپڑنا، نہیں تے نہیں اپڑدا۔ اس اک ستار ہویا رمانے کا، اوہنوں رلایا۔ باکر اک ہویا بیگے کا، چودھری بندہ، اوہنوں نال رلایا۔ اس پیا لے دیوایا۔ جس اس پیا لے دیوایا، اوہناں مال مار لیا۔ جسے مال مار لیندے نا تے ہر کسے نوں، وڈے نکے نوں نے، ایہہ ہمت اللہ دیون والا۔ جی ہاں۔ اوہ مال لئی آمدا، بندہ گھر کوئی نہ، مگروں اوہنوں نجابت میر دا اپڑیا، ہکلا بندہ۔ اس اوہنوں آکھیا جی مال ساڈا اے تے چھڈ دے، اس نہ چھڈیا۔ جس ویلے آیا نا ایتھے، اس روشن اک باکر دا ہویا، لوا بندہ چھور۔ اوہ کدی گیا ہویا تے اتوں اوہ آ گیا۔ اس آکھیا جی آہ کی کھلکھانا؟ اس پیو توں پچھیا۔ اس آکھیا امیر سنگھ مال ماری لیامدا تے اوہنوں پیا دینا۔ اس ویلے اس آکھیا مال کہیندا اے؟ نال ہی اوہ مستی صادق بولیا۔ اس آکھیا جی ایہہ مال تے تیرا دادکا۔ بیگا تے باجا بھرا جو آ، ایہہ مال تے تیرا دادکا اے۔ تے اگاں ویکھ لا۔ روشن آکھیا جو مال میرا دادکا تے مال وی ساڈا تے پیا وی اسی دیویے۔ ایہہ کسے کتاب وچ لکھیا؟ پیو نوں آکھیا جو میں تے ہن مکرنا کوئی نہ۔ تے اتھوں لویندا تے لے لا۔ اس آکھیا میں لڑنا اے۔ اس آکھیا کیویں لڑسیں؟ اس آکھیا میں بڑا لڑساں۔ اس مڑ گھوڑے تے چڑھیا۔ اس بو بو کرے چبھڑاں تے چڑھ چڑھ کے ٹبیاں، اسے بیٹھا ساڈے نیڑے ہی آ شیر کے چک کول۔ ایہہ بیٹھیا۔ اودوں مڑ نکلے واگھے، کھچی، اعوان۔ ایہہ انہاں دی مرڑاٹ آہی شروع توں۔ انہاں آکھیا خیر ہووے، اس آکھیا ہور باجیا۔ اوہ نال لگیا۔ اوہ جی مال لے کے اپڑیا تے اگوں روشن باکر دا لڑ پیا۔ تے بڑا لڑیا۔ اس دیہاڑے ایہہ مثال اے، جان کھرلاں والی پاسوں ست ویہاں ہویا بندہ۔ اوہ جیہڑا اودوں ہویا نا، اوہدی کائنی گنتری۔ اخیر جس ویلے اوہنوں معلوم ہویا میری آپ دی جان جاندی، اوہنوں نیال اعوان ماری تلوار، اوہدے کیس وڈھیجے تے اوہنوں معلوم ہویا جی میرا سر جاؤ اے، اس گھوڑا دروڑ گیا۔